انہم یحسنون صنعا انہاں لوگاں گمان کی تاوڑے بڑیاں نیکیاں کیتیاں بڑے عمل کیتن بڑے اعمال کیتن میرا تا نام اعمال نیکیاں نال بھریا جا چکا ہے اے میرا پیغمبر انہاں نو آکھ آؤ توانو دساں کیڑے لوگ ان جڑے نیکی دے باوجود انہاں نے کفے افسوس ون کے ملنا ہے نمازاں دے باوجود انہاں اتھے جا کے رونا بھی ہے تے پچھتاونا بھی ہے بالاکثرین آمالا جنہاں اتھے وچ کے گھاٹے دا سودا ویکھنا ہے جنہاں نو نفع نظر کوئی نہیں آونا نماز پڑھی مگر نفع کوئی نہیں روزہ رکھے مگر نفع کوئی نہیں حج کیتا ہے نفع کوئی نہیں عمل کیتا نفع کوئی نہیں او دنیا تے تجارت کیتی تا نفع کوئی نہیں دنیا تے خیرات کیتی تے نفع کوئی نہیں صدقات کیتے تے نفع کوئی نہیں بلکہ انہاں نو تے گھاٹا ہی گھاٹا ہونا ہے خسارہ خسارہ نقصان ہی نقصان ہونا ہے اللہ کریم فرماتا ہے میرا پیغمبر انہاں نو آؤ تو دساں او کیڑے لوگ ہیں جنہاں نو دن قیامت دے بڑا بھاری نقصان اٹھاونا پونا ہے الذین ظل سعیہم فی الحیات الدنیا او لوگ جنہاں دیاں کوششاں سعیہم جنہاں بڑیاں کوششاں کیتیاں او محنت کر کے نمازاں تے آندے رہے محنت کر کے حج بیت اللہ ادا کرتے رہے محنت کر کے زکاتاں دیندے رہے محنت کر کے مسکیناں دی جا کے گھر دے اندر امداد کرتے رہے یتیم پروری تک کرتے رہے ہمدردی تک کرتے رہے انہیں کیا تے خیر خیریاں تک کرتے رہے مگر اللہ فرماتا ہے الذین ظل سعیہم فی الحیات الدنیا اسا انہاں دی ساری کوشش نو تے کاوش نو تے عبادتاں نو اتھائی دنیا تے ظلہ گم کر دیتا ہے ایہو جیاں نیکیاں گم تھیاں جو دن قیامت دے بندہ ونجے تے نماز نظر نہیں آندی روزہ نظر نہیں آندا حج نظر نہیں آندا صدقہ خیرات کیتا نظر نہیں آندا بندے نال نیکیاں کیتیاں ہوئیاں نظر نہیں آندیاں نظر تا آون جے اتھے پہنچیاں ہوئیں اللہ فرماتا ہے اتھے تا پہنچی بھی کوئی نہیں ظل سعیہم فی الحیات الدنیا او ساریاں کوشاں تیریاں اتھائی مک گئیاں اتھائی گم تھی گئیاں تے ختم تھی گئیاں اے بدبخت بندہ ہونا ہے بد نصیب بندہ ہونا ہے جس نے دو جرم کیتے ہیں یا دو وچوں ایک کیتا ہے یا شرک کیتا ہے تے نیکی گم ہو گئی یا حرام کھا کے سجدہ کیتا ہے تے عبادت لعنت پھر گئی اتنا دو قصوراں وچوں ایک قصور ضرور ہونا ہے جدا اے وبال اس تے پونا ہے جدا نقصان انہوں اٹھاونا پونا ہے اللہ کریم فرماتے ہیں او لوگ بھی اچھے نصیب والے ہونے جنہاں نے نیکیاں تا تھوڑیاں کیتیاں عبادتاں تا تھوڑیاں کیتیاں اتنی کوشش تے کاوش نہیں کیتی مگر ہمت توفیق جتنی انہاں نو ملدی رہی انہاں تھوڑا بہتا عمل بھی کیتا لیکن انہاں دا سب تو بڑا عمل ہے کہ دنیا شرک کرتی رہی مگر انہاں شرک نہیں کیتا دنیا حرام تے لگ بن کے لگی رہی انہاں جائز نہیں ویکھیا ناجائز نہیں ویکھیا حلال نہیں ویکھیا حرام نہیں ویکھیا انہاں نے دھوکے نال بھی کھادا انہاں نے چکر دے کے بھی کھادا لوگاں دیاں زمیناں تے قبضہ کر کے بھی مال بنایا لوگاں کو رشوتاں لے کے بھی مال بنایا کدے کل خانیاں کھادیاں کدے جمعراتاں کھادیاں کدے بدعتاں تے شریک ہوئے کدے رسماں تے گئے کدے رواجاں تے گئے مگر خوش نصیب بندہ ہے مٹی چٹ کے گزارا کر سا مگر کل دے چاول نہیں کھاونے جمعرات تے
دلیسوے دیا روٹیاں نہیں کھاونیاں، رشوت دا پیسہ کھارے چ نہیں لے آونا، سود والا معاملہ میں نہیں کرنا، لوٹ کھسوٹ والا معاملہ میں نہیں کرنا، کسی نو دھوکا دے کے مال جمع نہیں کرنا۔ جڑا بندہ اج کر کے زندگی گزاردا رہے، دنیا تے اوکھا تا ہوندا رہے، بکھا تا کٹدا رہے، غربتی زندگی تا گزاردا رہے، مگر اللہ فرماتا ہے نتیجہ کے نکلنا ہے، جدا میرے دربار چاہنا ہے اتو اعلان ہو وجنا ہے۔ اللہ کریم فرماتا ہے اتو اعلان ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا۔